سناوا اما بکریاں دا اے حالے اما بکریاں دا اے حالے اما بکریاں دا اے حالے تکدیاں بھائی دا حسن و جمالے تکدیاں بھائی دا حسن جمالے تکدیاں بھائی دا حسن جمالے اے لج بالت صاحب کمالے اے لج بالت صاحب کمالے شیما دا ہے فرمانا محبوب خدا دا بہت سونا محبوب خدا دا سونا محبوب خدا دا بہت سونا محبوب خدا دا بہت سونا گال مکائیے اللہ فرمائے نے تھوڑیاں گالی ہیں میں اپنے محبوب دے بارے کیا آخنا چاہوں آنکھو سبحان اللہ سندے کو میں پوری رات دا خلاصہ ہی فکر جی پیش کرنے لگا رچی کیا کو سبحان اللہ میں محبوب اللہ فرمائے کہ میں محبوب کو آپ پڑھے سا میں محبوب کو آپ پڑھے سا میں محبوب کو آپ پڑھے سا ہر ہی کا داجا قرآن پڑھے سا ہر ایک ادا جا قرآن پڑھے سا اور سیر کتے چاکول سڑے سا سیر کتے چاکول سنے سا اور سیر کتے چاکول سنے سا چمچا پڑے سا کھڈوڑا آپ پڑھے سا ایک سیر دی ضرورت تھی سی اپنے کول چا سجے سا اگر چند اشارہ چکرے سی تو میں چندو ٹکڑے کرنے سا سبحان اللہ سیر کتے چاکول سنے سا چمچا پڑے سا کھڈوڑا محبوب خدا دا بہت سونا محبوب خدا دا بہت سونا طیب رب دے قرآن دا صدقہ طیب رب دے قرآن دا صدقہ سارے اندر کشف کوئی نہیں اللہ قرآن دے صدقے نبی آخر زمان دے صدقے معاف چا کرے سی آقو آمین دے قرآن دا صدقہ طیب رب دے قرآن دا صدقہ محبوب دی سونی شان دا صدقہ محبوب دی سونی شان دا صدقہ بس رب دے احسان دا صدقہ بس رب دے احسان دا صدقہ سائتے کو ہے بخشونا محبوب بہت سونا محبوب خدا دا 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 بہت سونا راضی بیٹھے ہو ناراض تو نہیں میں انشاءاللہ خدا والا موقع دے سی تھوڑا کچھ سپیکر ٹھیک نہیں میں